کریم صلی اللہ علیہ وسلم غلام حضرت مولا علی سرکار دی بارگاہ وچ بیٹھے تے کافی دیر ہوگی، واپس آئے نا تے تاجدار ختم نبوت سرکار مصطفیٰ کریم دی بارگاہ چ واپس آئے تے اپنے گھر تشریف لے کے آئے۔ جناب سیدہ پاک دروازہ کھولیا تے دروازہ سیدہ پاک کھولیا، مولا علی اندر گئے، عرض کیتی ہے سرتاج من اج بڑی لیٹ کیتی نے، گل دی سمجھ آ رہی سب ساتھیاں؟ مہربانی توجہ چاہنا، اللہ سلامت رکھے، غور کرنا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام سیدہ پاک نے سوال کیتا کہ اے پیارے علی اج بڑی رات، اج رات کافی گزار کے بڑی لیٹ آئے ہو؟ تے جناب مولا کائنات نے فرمایا کہ ہاں اج تواڈے بابا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر، حضور دی کچہری دے اندر اللہ دے نبی جناب سلیمان دی بیٹی دے جہیز دا ذکر ہوندا رہا تے اسی سندے رہے ہیں۔ توجہ کرے، ایڈی وڈی گل کرے، یقین کرو تانوں جمعے تے آن دا فائدہ نہ ہوے، قیمت نہ ہوے تے سمجھا کہ میں سمجھے گا کہ میری شاید میں نہ ضائع ہو گئی۔ نبی کریم دا غلاموں توجہ کرنا، منظر کی جناب سیدہ پاک نے جو اتنی گل سنی نا، قلب اقدس وچ دل وچ خیال گیا کہ شاید علی دے دل دے اندر جناب سلیمان دی بیٹی دے جہیز دی محبت اور انہاں دا ایک عزت رسپیکٹ دا جو سلسلہ او ذرا زیادہ ہو گیا میری نسبت۔ مولا علی سہنگ ہے تے سیدہ پاک نے مصلی بچھا سارے مہربانی آنکھوں ذرا سبحان اللہ۔ وقار کریم نبی سے پیار کرنے والوں، جناب مصطفیٰ کریم کا گھرانہ کتنی شان والا، دوستان گرامی قدر، اللہ کریم نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پیر اپنی طہارت کا خیال خود کرتا ہے، عالم اپنی طہارت کا خیال خود کرتا ہے، محدث اپنی طہارت کا خیال خود کرتا ہے، لیکن کائنات کے اندر امام الانبیاء کا گھرانہ وہ عظمتوں والا، وہ شانوں والا، وہ رفتوں والا، وہ کمالات والا، وہ فضائل والا، خصوصیات والا نواب ذوالفقار اور جو ساری کائنات کا خدا ہے وہ رب فرماتا ہے محبوب ہم نے تیرے گھرانے کو ایسے پاک کر دیا ہے، محبوبہ جی نے پاک کرنا حق ہونا ہے۔ انج پاک کیتا جنہیں پاک کرن دا بولو حق ہوندا ہے، جنہیں پاک کرن دا سارے بولو پاک کرن دا حق ہوندا ہے۔ سیدہ پاک نے جدوں مصلی بچھا لیا نا، بھائی سرور صاحب توجہ کرے میرے مہربانی فرمانا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدوں نبی کریم دی شہزادی نے مصلی بچھایا نا، ادھر مرشد علی ستے پین خواب ویکھیا جنت دے اندر تخت، توجہ کرنا حضرات توجہ کرنا، نبی کریم دی شہزادی مصلی بچھایا، مرشد علی ستے پین خواب ویکھیا جنت تخت دے اتے جناب سیدہ زہرا پاک سلام اللہ جلوہ گر نے جدوں مولا کائنات نے خواب وچ ویکھیا تے آپ سرکار نو خواب وچ پیاس لگی تے سیدہ پاک نو فرمایا کہ اے سیدہ اپنی کسے نکرانی نو آکھو مینوں پانی پلاوے۔ ایک غلامہ نے آپ کے مولا کائنات نو پانی دا پیالہ پیش کیتا تے آپ نے پی لیا، جدوں او غلامہ ٹر گئی نا تے جناب سیدہ پاک نو مولا کائنات نے فرمایا سیدہ اے بی بی کون آئی؟ عرض کیتی حضور اے او سلمان دی بیٹی ہے۔ مہربانی بہت مہربانی، بابا جی زندہ باد، ساری داد ایک پاسے تو بابے دی ہاں کیا بات ہے۔ حضرات توجہ کرنا، او کریم نبی دے درد فقیرو، میرے آقا کریم دے آل پاک دے اسیرو، توجہ کرنا، حضرت سیدہ زہرا پاک نے عالم خواب کے اندر مرشد علی کو فرمایا یا علی اے اوئی سلمان دی بیٹی ہے جیتا ذکر میرے بابا محمد دی بارگاہ میں سن کے آئے ہو، ہے نبی دی بیٹی لیکن مصطفیٰ دی بیٹی دی غلامہ بن کے جنت چران دی، ہے نبی دی بیٹی مگر مصطفیٰ کریم دی غلامہ، مصطفیٰ کریم دی بیٹی دی غلامہ بن کے ران دی۔